انگو زخمی حسین نوینا در تو کڑکے بطول دی دھی دٹھائے بی بی گل کی تھی حبائی دی شہزادی دینال تے جناب فضا سر مارے جے لوڑ ہی سر دولت دی تے پئی آدھی میری سینے اساں اپنے زیور نے دیا ہیں جیدی قیمت کلدارین آباد رائن بی بی ہکل ہو رہی کی تھی بی بی آدھی جیت جنت چاہتا ہوئے تیرے بھی لکھ مظلوم دی بھیڑے ہو جے نئے رکدا تا سجان کے مارے ہی بطول دا پتر حسین سلامت راویں تقیقان ممبر چھوڑی میں نا لیکن وہ بند پڑھا لیکن مسلم پہ یاد آئی اکھاس پوسٹ سینتا کا کرسا قبول فرماوے بابا گل تو سنیس انہیں گل سن کے کیس دے ہاتھ بھی تو خنجر بھائی بھی ہے بی بی فضا دے پاس دے کیا دے تو کون ہے بی بی ادھے خیمے کہنے تے تفصیل دے نال دسائے او جڑی جیدے جنت لکھنے دیئے کیا اس دی مازہرہ یہ جو جنت لکھنے دیئے کی بطول بھی بھی ہے صدقے تھی ماں او جڑی جیدے جنت لکھنے دیئے کیا اس دی مازہرہ سلامت راوے بابا ہکل ہو رہی کی تھی آدھا کھڑے ون آکھ اپنی سردار زادی کو تے جیندہ او مظلوم بھراہے آدھا کھڑے تھی غلطی گئی ہے لا علمی بچ کرے معاف چاہون دیئے سلامت راویں خیر بھائی بس چھوڑی ویندہ ممبر بابا ہک بند ہور پڑھ دو سین تیرا پرسا قبول فرماوے جنہ پتہ لگے جو یہ اکبر دا باب ہے بھائی جان ٹور پی آئے آکے امام حسین دے قدمہ دوتے سر رکھے یہ ڈھیر ساری دیر امام دے قدم چمداری ہے وقت امام دے زخمی ہاتھ چمے رجنوں میں اکبر دا بابا میرے امام نہیں دے پاسے ڈٹھائے تے رو کے پہ فرمائندن اگے ہو رہا آئے اسا معاف کی تے تے ہونے کہے سنا تو گھبراہے ہو تو کیوں رو دے تے کو معافی دیئے میں تو پہلے آن دیئے آن دی ماں بہن سمجھتے میں سلام کرا میرے امام ہکل ہو گئی دیئے سیادہ نے میری غربت دا احساس کی دئی تے آ پہنچائے وچ سہارا ہے ہو تیری شکر گزار ہو سی محشر وچ میری زخمی مازہرہ